میرے دوستو تے بیلیو، بزرگو، جی ایس سٹوڈیو ولوں صادق بھٹی محبتاں بھریا سلام عرض کردا اے۔ جی ایس سٹوڈیو پیش کردا اے داستان اک ہووے تے نیک ہووے۔ میرے دوستو، ایہہ داستان فوک پنجابی کلچر دا اک حصہ اے۔ میرے دوستو، اس داستان دی فرمائش کردے نیں لالا ارشد نظام پوریا تے محسن نظام پوریا، رسول پور جٹاں توں میر احمد جٹ، کالے والے چیمے توں ذکاء اللہ چیمہ تے راولپنڈی توں رانا جعفر، لاہور توں بابا لال تے نارووال توں شان صاحب۔ اسیں ایہناں دوستاں دا بہت شکریہ ادا کرنے آں جیہڑے ساڈیاں داستاناں سندے نیں تے نال فرمائشاں وی کردے نیں۔ تے ہن اسیں آؤنے آں اج دی داستان ولے، جیہدا ناں اے ہووے ایک تے ہووے نیک۔ میرے دوستو، پرانے زمانے وچ جنجاں دے نال نائی تے ماچھی جاندے سن۔ نائی دے سر تے وری دا صندوق ہوندا سی تے ماچھی دے موڈھیاں تے ڈولی ہوندی سی۔ کئیاں میلاں دا سفر پیدل کردے سن۔ اک دن ماچھی کہن لگا، ربا، جے مینوں چار پتر دیویں جیہڑے ڈولی چکن تے میرے موڈھیاں دا وی بھار ہولا ہووے۔ تے نائی وی کہن لگا، مولا، مینوں بھاویں اک دیویں پر نیک ہووے۔ اوہ کیویں دعاواں کردے نیں تے صادق بھٹی پیش کردا اے تے لالا جی جی ایس سٹوڈیو والے ریکارڈ کردے نیں تے داستان لکھدے نیں شاعر نذیر سلطانی تے کس طرح لکھدے نیں۔ او نائی ماچھی کرن دعاواں، پتر بخشیں سانوں، سانوں وی ایہہ چار دیہاڑے آوے سکھ جہانوں، آوے سکھ جہانوں۔ او ماچھی آکھے، ربا دیویں چواں پتراں دی جوڑی، ڈولی چکن والی ہووے پوری میری جوڑی، پوری میری جوڑی۔ او آس لاون میرے موڈھیوں، آس لاون میرے موڈھیوں، ہوواں میں سوہالا۔ کوئی کمی نہیں تیرے گھر وچ، توں ایں دیون والا، توں ایں دیون والا۔ میرے دوستو، نائی اللہ تعالیٰ اگے دعا کردا اے تے اوہ کیہڑی کردا اے؟ او نائی آکھے، ربا مینوں دیویں نیک جو ہووے، جنج دے نالوں میری تھاں تے چک صندوق کھلووے، چک صندوق کھلووے۔ او رب نے سن لئی دوواں دی جی، پتر بخشے اوہناں، چار ماچھی نوں اک نائی نوں، شکر کیتا جی دوناں، شکر کیتا جی دوناں۔ رب نے دوواں دی دعا سن لئی تے ماچھی نوں چار پتر دتے تے نائی نوں اک پتر دتا۔ تے جدوں جوان ہوئے تے پنڈ وچ اک ویاہ آ گیا تے جنج چلی تے ماچھی کیویں تیار ہوندا اے تے نائی کیویں تیاری کردا اے تے صادق بھٹی پیش کردا اے۔ آیا جنج دا ویلا یارو، آیا جنج دا ویلا یارو، ماچھی کھسا پایا، پگڑی بنھ کے سر تے اوہنے تیل مچھاں نوں لایا، تیل مچھاں نوں لایا۔ او چٹا سوٹ تے ہتھ وچ کھونڈا، کردا یار تیاری۔ اج نی چکنی ڈولی موڈھے، اج منڈیاں دی واری، اج منڈیاں دی واری۔ او نہیں وی سج دج کے آیا، ہو، نہیں وی سج دج کے آیا، پتر نال لیایا۔ پتر اوہدے سر اپنے تے یار صدوق سی چایا، یار صدوق سی چایا۔ او ٹر پئے جنج دے نال دوویں، اگلے گھر جا ڈھکے۔ آکھن دوویں اج تاں ساڈے کپڑے رہن گے سکے، کپڑے رہن گے سکے۔ میرے دوستو، جنج ڈھک پیندی اے تے اودھروں نکاح ہو جاندا اے۔ آہدے ساری جنج کھانا کھا لیندی اے۔ کڑی والے اپنے دھی دی ڈولی ٹوردے نیں تے نائی دا منڈا وری دا صدوق چک لیندا اے تے ماچھی دے منڈے ڈولی چک لیندے نیں۔ اگے کی ہوندا اے، صادق بھٹی پیش کردا۔ او جنج ٹری جد گھر دے ولے، ڈولا منڈیاں چایا۔ راہ دے وچ سی اک منڈے نے عذر بہانہ لایا، عذر بہانہ لایا۔ ماچھی دے چار منڈے سن تے اک منڈا اوہدا تھک گیا تے اپنے ابے اگے عذر بہانہ لاندا اے۔ تے اوہ کیہڑا لاندا اے؟ آکھن لگا، ابا مینوں ساہ ذرا دوائیں۔ آکھن لگا ماچھی اوہنوں، چھیتی پترا آئیں، چھیتی پترا آئیں۔ او ڈولی ٹر گئی منڈے کولوں 4 کلے دوری۔ نائی دا سی منڈا یارو، باپ دی وچ حضوری، باپ دی وچ حضوری۔ ماچھی دا منڈا بھج کے پچھوں رلیا تے دوجا اپنے پیو نوں کی آہندا؟ او نس کے رلیا منڈا پچھوں، ہو، نس کے رلیا منڈا پچھوں، پھڑیا وانس سی اوہدا۔ ابا چھڈ نہ توں دیویں، بولیا دوجا شودا، بولیا دوجا شودا۔ او میں وی ذرا ساہ ای کڈھاں تے وانس میں آن اٹھاواں۔ پھڑ لئیں وانس توں میرے والا، میں وی چھیتی آواں، میں وی چھیتی آواں۔ او گیا تے فیر اوہ ڈولا 4 کلے لنگھ آیا۔ بھج کے دوجے منڈے یارو، وانس ڈولے دا چایا، وانس ڈولے دا چایا۔ دوجے منڈے نے بھج کے آ کے وانس چک لیا تے تیجا آہندا، ابا جے وانس نہ چھڈیں۔ تے اوہ کی آہندا اپنے ابے نوں؟ اجے ماچھی وانس نہیں چھڈیا، ہو، اجے ماچھی وانس نہیں چھڈیا، تیجا حال پکارے۔ میں وی تھک گیا واں ابا، چھڈ نہ باپ پیارے، چھڈ نہ باپ پیارے۔ او تیجا آیا تے چوتھا جاوے، وانس موڈھے نہ لایا۔ چک کے وانسوں ماچھی یارو، اگلے گھر لے آیا، اگلے گھر لے آیا۔ او چارے پتراں اوہدے موڈھیوں وانس دا بھار نہ لاہیا۔ نائی دا پتر کلا جیہڑا چک صندوق لے آیا، چک صندوق لے آیا۔ میرے دوستو تے سجنو، نائی ایتھے اک ماچھی نال گل کردا اے، اوہ کیہڑی کردا اے، صادق بھٹی پیش کردا اے۔ او نائی آکھے ماچھی تائیں، سن توں یار پیارے، چواں دی تھاں تے اکو چنگا کردا بھاگ نیارے، کردا بھاگ نیارے۔ ویکھ لے میرے کپڑیاں اتے گھٹا پین نہ دیوے۔ توں تے ماچھیا مر گیا ایں چاراں دے بھلیوے، چاراں دے بھلیوے۔ میرے دوستو، نائی اوتھے ماچھی نوں آہندا اے، جدوں دعا کرو تے نیک دعا کرو۔ تے اوہ کی آہندا؟ اک ہووے تے نیک ہووے، ہو، اک ہووے تے نیک ہووے، فیر چاراں دا کی کرنا؟ لتھا نائیں موڈھیوں تیرے اتوں یارا پرنا، اتوں یارا پرنا۔ میرے دوستو تے بیلیو، جدوں ڈولی واپس آئی تے نائی دے پتر نے صندوق چکیا تے دوجے گھر جا رکھیا، پر ماچھی دے موڈھیاں توں سارے راہے وانس نہ لتھا۔ سچ سیانیاں نے آکھیا، اک ہووے تے نیک ہووے۔ میرے دوستو، ایہہ سی ساڈی اج دی داستان۔ تہانوں کیویں دی لگی، اپنے کمنٹ وچ ضرور دسنا۔ ایہدے نال ہی صادق بھٹی تے لالا جی تے شاعر نذیر سلطانی نوں جی ایس سٹوڈیو ولوں اجازت دیو۔ رب راکھا، رب راکھا، رب راکھا۔